حضرت امام علی مقام دے نانا جان دا کلمہ پڑھنے والوں، میرے مبرد صادق نبی دا پیار لے کے بیٹھنے والوں، آؤ میں نقشہ بیان کرنا آیا میں آل بیت دی چوکیداری کرنا آیا ہے۔ جے بڑی آواز آئے گی تو میں بولنا ہے، ویڑے ویچ نانے نال کھیڑدا نے ٹھنڈ پاتی جے ذرا بچیو جنت ہی ونجو میں صدقے ونجا ذرا مل کے پڑھنا ہے، ویڑے ویچ نانے نال میں صدقے جاواں ذرا تیان میرے وال حسین دا ذکر کراؤں، پیار نہ کملی والے محبوب دی آل دا ذکر کر جاواں، مل کے پڑھنا ہی۔ حسنین پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے گھڑیاں چاواں دیاں اللہ نے وکھائیاں نے، ویڑے وچ ویر نو ویڑے وچ ویر نو کھڈاندی ایک پینے، ویڑے وچ نانے نال کھیڑدا نے، ویڑے وچ نانے نال کھیڑدا نے، حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چین، ملک اکرم ذرا سب تیان قریب آ جو نیڑے اور لفظ سن والے نے، حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چین، مل کے پڑھنا ہے، حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چین، پڑھو حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چین، نبی جڑے اکھاں دی ٹھنڈک چین سارے پڑھو، ہمدان پڑھے اصحاب پڑھے ساریاں دی آواز میرے تک آوے، حسین میری اکھیاں دی ٹھنڈ نال نہیں مزہ نہیں، قسم حسین نو چین بناؤ، حسین نبی پاک دے نبی پیار کرنے والا میرا نبی انہوں چمن والا، مل کے حسین میری اکھیاں دی ٹھنڈ نال رب دی سوہنک اے مدنی دا کہنے، میں حسین وچوں میرے جو حسین، میں حسین وچوں میرے جو حسین، میں حسین وچوں میرے جو حسین، رب دی سوہنک میرے نبی دا کہنے، میں حسین وچوں میرے چ حسین، حسین دے دیوانے آندی کچی بادی فیصلہ آباد لگی ہوئی لین، میرے وچ نانے نالی کھیڑدا ٹھنڈ پاتی ہے، قسم انے مجمع نے بول کے اللہ جاندا جنہیں بیٹھے ہو اللہ پاک تاڑے رشتہ داراں دیاں قبراں ٹھنڈیاں فرمائے، میں دعاواں کر سکتا ہے جڑے تر گئے نے اللہ نور نہ منور فرمائے، جڑے پچھلے زندہ نے اللہ انہوں نے قبراں کچیاں رکھن دی توفیق دے، اللہ جاندا ہے پکیاں قبراں اتے بناوندے نے ٹیلاں لاوندے نے، جوندے دے منہ نوں اللہ جاندا کیوں نہیں لاونا تے موئے دیاں قبراں تے ٹیلاں لائی ہوندے چینی دیاں، ہاں جوندیاں چاہ نہیں پوچھنی، میرے بچوں پکی قبر مت بناؤ تے قبر تے مٹی ایک گیٹ تو زیادہ پاؤنی جائز نہیں، ایک گیٹ صرف اچھی ہو تے اونٹ دی کوہان جڑی وہ وچ کر کے ڈاچی دے کوہان ہوندی او دے واقع سینٹر چو تھوڑی جی اچھی ہوئے، ایک گیٹ اسی چار چار گٹھاں اچھیاں قبراں کرتی تے تائیاں دے سلیپاں بہ جاندیاں، سچی گل وہ سلیپاں تائیاں بہندیاں، جدو نبی ترین دے طریقے دے خلاف چلیں گے پھر ہنج ہونا، پھر اندے مولوی جی قبر بہ گئی ہے سلیپاں بدل لیے تے تانوں کون آندا سی 10 فٹ مٹی پاؤ، صرف حضور نے کہا ایک گٹھ رکھنی، پتر بیٹھ جو نیچے بیٹھ جو، بھیجو بھیجو نیچے بیٹھ کے انج گلاں نہ کرو، مٹی پانی ہے جدو قبر کھور جائے تے ایک گیٹ تو کٹ جائے تے پھر انہوں گیٹ پوری کر دینا، بولو کنی بلشت کہندے نے ایک گیٹ میں، ایک گیٹ اونٹ دی کوہان نما ادھروں بھی نیوی تے وچ کرو تھوڑی جی اچھی، اینوں کہندے نے اونٹ دی کوہان نما قبر رکھنی، تے اسی ہنے تڑیاں قبراں میں تڑنا چلا نا 5-5 فٹ اچھیاں قبراں وہا سکتے، 4-4 3-3 فٹ چلے اینی مٹی پانی اسلام نے جائز نہیں، اسلام نے کہا جدوں جاؤ 8 دن جمعے والے دن جاؤ
जे कोई टोया पिया होवे पूर दो, सराख होया होवे बंद कर दो। हाँ जी, जे खुर जावे तो एक गिट फिर बराबर कर दो। ते असी ते अल्लाह जानदा उत्थे टैलां लाइयां ने चीनी दियां उत्ते। हाँ जी, और चंगा सीमट तुन के लाउंदे ने कि बाबे हुण दोबारा बाहर ना आ जाण। सच्ची गल पुत्रो ना करो इंज। जो नबी पाक ने क्या कबर कच्ची रखनी तो असी पक्कियां को करन दे। हाँ, जो मुस्तफा ने क्या नबियां दे सरदार दी कच्ची ते असी केड़े बाग दी मूली। हाँ जी, सिर्फ गली बाती सिर्फ लोगों को विखाना है कि साड़ी बल्ले बल्ले हो जाए कि चौधरी दी कबर ये फर्क रहन दो। कबरां च ते फर्क मिटिया है। चौधरी दी कबर भी कच्ची होवे ते गरीब दी कबर भी कच्ची होवे तो दुनिया नूं पता लगे मकामी इबरत है। असी उत्थे कबरां ते भी चौधरी लिख दिता है, लिखिया कि नहीं लिखिया। जिहड़ी कबर ते चौधरी लिखिया चलिया एक कबर ही दसन दईए तेरी चौधर किस कम दी है। इस मट्टी ने बड़िया बड़िया दी चौधर खाक च मिला दी। असी मिट्टी उत्ते बड़े चावड़ करने यार बच्चियां नूं समझाओ यार दो आवे दोवें खेडन दे ने इत्थे। किन्ने बंदे वादा करदे हो कि असी अपने रिश्तेदारां दी अपने माँ बाप दी दोस्तां दी कबर एक गिठ उच्ची रखांगे जिन्नी मुस्तफा ने कहा। पक्की गल करो जरा पता। जे तुसी एक गिठ कबर उच्ची रखने लग पो ना तां सारी जिंदगी मिट्टी बाहरों मुल ना लैनी पवे। जिन्नी कबर दे विचों निकलदी ना सगों ओ जिहड़ी वधी होवे ओ दूजे मुर्दे दी कबर ते पा दिया करो। जिहड़ियां खुरियां हुंदियां निशान मिटे हुंदे। पर साडी कौम जिहड़ी है बड़ी पहुंची है कि असी अल्लाह जानदा है मरला मरला कबर वास्ते जगह घेरी है। मरला मरला जिवें असी रावां दी जगह पा लैने ते मैं कबरां दी जगह मैं लोकां नूं वेखिया एक कबर बनदी है तो उहनूं मरला घेरिया हुंदा ताइयों ते कबरां जगह मुकन दई। साडे लाहौर च जाके वेखो उत्थे जगह ही कोई नहीं रही। ते जिहड़ी कबरां वास्ते जगह हुंदी है ते ओह लोकी मरले मरले कबर बनाउंदे। अज वेख लो मरहम सी चलिया तेरे नबी ने ते असर वेले कबरां दी ज़ियारत कीती है ते फजर तो बाद भी कबरां दी ज़ियारत कीती है। रोज मेरे नबी ने 2 दफा कबरां दी ज़ियारत कीती। ते असीं सिर्फ साल च एक दिन बना लिया भी 10वें मरन मिट्टी पाउण जाना है ते उस तो बाद चलो हुण तुसीं अल्लाह दी सुपुर्द फुल असीं किलो को पाते ने तुहाडा गुजारा साल पूरा हुंदा रहेगा। वो फुल बकरियां चुग जांदियां ने बोलो उत्ते अगरबत्तियां लाउंदे ने। चलिया अगरबत्ती लाउणा तेरा काम नहीं। अग साड़दे मजूसी अग नूं पूजदे मजूसी हिंदू बुलांदे ने। मेरे नबी ने क्या कबर दे करीब जे करना ही ते आपने फरमाया सिर्फ पानी करना ही क्योंकि कबर दे करीब अग वाली चीज बालनी ते दूर दी गल है पक्की इट भी नहीं लागे करनी जिन्हों अग ने छुया हो। ये मुस्तफा ने फरमाया। मैं लिख के देना पाकिस्तान दे हर फिरके दा मौलवी मेरी इस बात नूं रद्द नहीं करेगा। सिर्फ फतवेबाजी असीं शुरू कर देने जी सुन्नियां दियां कबरां पक्कियां फलाने दियां पक्कियां। मैं लिख के देना पाकिस्तान च कोई मौलवी इस काम नूं जायज़ करार नहीं देता। ना फतवे ठोकिया करो कि बरेलवी इंज कहते हैं फलाना इंज कहता है। साढ़े सारे भरा मुसलमान ने जो मैं तुहानू दस दिता है कि पाकिस्तान च कोई मौलवी ऐसा नहीं जिहड़ा कहंदा कबर पक्की बनाओ, जिहड़ा कहंदा कबर उच्ची बनाओ, जिहड़ा कहंदा अगर बत्ती बालो। सिर्फ लोगों ने वेख सवेख काम शुरू कर दिता। नहीं तो इत्थे लागे बरेलवी भरा मौलवी होएगा उन्हें पुछ लो जाके उन्हें कहना नहीं जायज़ है। तो तुसीं एवें फिरका बंदी पाई है। मेरे बच्चों खुदा वास्ते फिरका बाजी चो निकलो ते मोहम्मद करीम दी छतरी थले जमा हो जाओ। बस आलम शहरा दा सीना लोकां दियां लख ठारा साडी ठार मदीना। बस हजूर ना ठार जोड़ लो, सारियां ठारां छड़ दो। अल्लाह दी कसम उठांदा जे झूठ दी रफ्तार तेज हुंदी है पर सच नूं हमेशा मंजिल मिलदी जे। जिन्ना मर्जी बंदा दुनिया मगर लग जे ते मंजिल मुस्तफा दे पिछे लग्या मिलनी है। अबू जाल ने सारी उम्र झूठ बोलिया, उच्ची बोलो सारी उम्र
نبی پاک نو سچا من کے بھی کہندا سی میں نہیں مننا تے جھوٹے دی رفتار تیز ضرور سی لوکی ابو جال نو ویکھ کے نا آندے جو تو کہنا وہی ٹھیک ہے پر منزل تے محمد عربی پہنچے سی ابو جال دا اج کوئی نام لین والا نہیں وہ دے گھر چ لیٹریناں بنیاں ہاں جی وہ دے گھر چ وہ شکر ہے مکے مدینے چ بنیاں نے ادھر بنیاں ہوندیاں نے نہ انہاں تے بھی ٹکٹ لا دینا سی ٹیکس لا دینا سی سچی گل ہوں تو ہر کام تے ٹیکس صابن دی گاچی ایڈی کوئے اینا ٹیکس لگ گیا وہ سیت چھوٹا ہو گیا ایک بار نہائیے نا لیٹرین جا وڑتی ہے نہیں سچی گل ہے دنوں دن وہ سائز گھٹتا جاتا اے تایا جدوں جوان سی نا تایا بیٹھا اتنے تے ادوں گاچی ایڈی ہوں سی ہاتھ چ پوری نہیں سی آؤں تایا کلمے دی قسم صحیح دسنا سچی گل ہے نا تے ہون بال دے فیٹر جڈی ہو گئی ہے تایا بھی دسدا آندا ایڈی کو ہو گئی ہے ہاتھ چ آ جاندی بچے دھیان کرو تسی بہنا ہے کہ نہیں تانوں کی چمونے لڑن دے بیٹھ جو نیچے گفتگو سنو دھیان جاؤ اپنی ماواں نوں ستاؤ سان تے حکومت نے اگے بڑا ستایا ہے اللہ جاندا انا للہ و انا الیہ راجعون بیٹھ جو چپ کر کے گفتگو سنیا کرو میں اینے مجمع دے اندر صرف واز کرنے واسطے آیا میں تاکہ محلے چ امن قائم ہو جاوے کمنی والے دا دین عام ہو جاوے عرض کردہ علی کا گھر بھی کیا گھر ہے جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے جڑے نواسا رسول خط آیا وے یزید دی بیعت کیتی جاوے میرے امام نے انکار کر دیتا وے 72 آدمیاں تے مشتمل کافلا وے جدے چ اون محمد بھی شامل نہیں جدے چ قاسم و عباس بھی شامل نہیں جدے چ حضرت علی پاک دی آل پاکیل بھی شامل ہے حیدر کرار دے بھتیجے بھی شامل نہیں جدے اندر سیدہ شہر بانو بھی شامل ہے سیدہ قافلہ تیار ہویا وے چل دیاں مسلمانوں مکہ مکرمہ پہنچنے اوتھوں کوفے دی طرف کوچ کرنا میں جڑے عرض کرنا چاہ رہا میں میرے امام نو خط آ گئے نہیں 18,000 خط امام نو آئے نہیں میرا حسین مسافر نہیں میرا حسین مہمان بن کے گیا وے میرا حسین گیا نہیں گا بلایا گیا وے میرا حسین بلایا گیا وے انہاں ظالماں نے نبی دی آل نو بلا کے لوٹ لے آؤ انہاں سیدہ نو بلا کے لٹیا وے انا للہ و انا الیہ راجعون لعنت کھٹ لی دنیا دے تے ابن زیاد دی قبر دا نشان نہیں ملے گا حسین نو مٹان والے آندی مسلمانوں ذرا کات ویکھیا جے شمر دی قبر دا نشان نہیں ملے گا یزید دی قبر دا نشان نہیں ملے گا حسین نو مٹان والے خود مٹ گئے خود نامراد بن گئے خود دنیا دے بے مراد بن گئے حسین نو کٹن والے خود ویرا بے ایمان بے مراد بن گئے حسین کٹ کے بھی زندہ باد ہو گیا انہاں دی قبر دا نشان نہیں کوئی نام رکھن واسطے تیار نہیں کوئی نام سننے واسطے تیار نہیں گا حسین ہوگی جدا نام ہر ٹاؤن کمیٹی دے رجسٹر چ ملے گا کوئی ناصر حسینی کوئی عابد حسینی کوئی محمد حسینی کوئی علی حسینی حسین دا ذکر جتھوں سدا نانے دی مصطفی رہے گی وہ تو سدا حسین دی حسینیت رہے گی جتھے نانا رسول منن والے ہون گے اوتھے نواسا رسول دے منن والے ہون گے جدو امام عالی مقام دے نانا پاک نو ماننے والو سیدہ قافلہ تیار ہویا وے مدینہ پاک دے لوگ رو رہے نے آقا حسین نہ جانا تسی گئے نبی پاک دی نشانی چلی جائے گی نانا رسول دی نشانی چلی جائے گی عورتاں بھی رو رہی نے مرد بھی رو رہے نے جوان بھی رو رہے نے مگر آلے بیت نو ماننے والو جدو سرکاری مدینہ نو ماننے والو عرض کرنا چاہ رہا میں میری امام عالی مقام حسنین دنوں نہ جانو ماننے والو مبر صادق نبی دا کلمہ پڑھنے والو جدو نواسا رسول دا قافلہ تیار ہویا وے ادھر امی فاطمہ دی طرف تے پاک تے حاضری دیتی ہے اپنے نانا پاک دی طرف تے پاک تے جا رہے نہیں عرض کرنا چاہ رہا میں یہ تے میں جاواں مدینہ پاک اندر 8 دن رہیے 9 دن رہیے اکھاں چوں آنسو آندے نے دے وہ رستہ ہو میرے چانوں رستہ دے وہ نظر نہ لگ جائے چل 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 جلدی کر پینٹو لے لا جڑا موبائل امریکہ چوائے لے لا
خدا واسطے بیٹھ جا کرو، تانوں میں ایڈے تسلسل نال بیان کر رہا سا، عرض کرنا چاہ رہا ہوں جدو امام عالی مقام حسنین دینا نہ بھئی ہون کوئی گڑبڑ نہ کرے با جڑا لاگوں اٹھے ایک پٹی چ رکھے آجے گفتگو سنو ذرا دھیان دینا جدو امام عالی مقام دینا نہ پاک نو ماننے والو میں تیرے سامنے بار بار تسلسل نہیں توڑنا چاہتا ہوں، پوری تحریر چ کسے نعرہ نہیں مارنا، ہن صرف گفتگو سننی ہے۔ سید دا قافلہ تیار ہویا وے، اسی 8 دن مدینہ پاک جائیے، اکھاں چوں آنسو آ جاندے نے، جدو مسجد میں کہات آندی حاجی کہندے نے جاؤ حرام بن لو، ایتھوں مدینہ پاک تو اسی مکہ مکرمہ روانہ ہون والے ہوں، جدو حرام بن کے گڈی چ وئیے ڈرائیور سپیکر پھڑ کے اعلان کردا ہے، مائک پھڑ کے اعلان کردا ہے حاجیو مدینہ تو رسول تو جدا ہو رہے ہوں، آخری سلام پیش کر لو۔ لوگوں میں اپنی دسداں میں قسمیں اکھاں روئیاں انج رویا جویں بچے روندے نے، مدینہ پاک دی جدائی برداشت نہیں ہوندی، پر میں مدی پاک نو مدینے ویکھیا نہیں، میں حضور دے یاراں نو ویکھیا نہیں، مدینے والیاں گلیاں ویکھیاں نے جتھے نانا رسول دیاں تلیاں لگیاں نے، تے ساڈی محبت عالم آؤ جتھوں کملی والا گزر جاوے وہ گلیاں خوشبواں دیندیاں نے۔ مسلمانوں عرض کرنا چاہ رہا میں جدوں میں اوتھے جانا میں واپس آنا اکھاں چوں آنسو آ جاندے نے، ہائے نانا رسول دا شہر جا رہا وے، کملی والے دا شہر الوداع ہو رہا وے، نبی پاک دا مدینہ ساڈے تو جدا ہو رہا وے، تیری میری محبت 8 دن دیئے 9 دن دیئے، یعنی مدینے جننے دن رہیے انہیں دن پیارے بڑی محبت ہے، جدو واپس آئیے تے اکھاں چوں آنسو آ جاندے نہیں، مگر مسلمانوں اے تے علی دا بچڑا جاندا وے جنہیں مدینے اندر اپنے نانے دی گود چ بچپن گزاریا ہوئے گا، اے تے حسین جاندا وے، اے تے سیدہ زینب جاندی ہے، مدینہ پاک میں چھڑے آئے گا، عرض کردہ پکڑ کے جالی روزے والی، پکڑ کے جالی روزے والی، کر دے عرض سکینہ کملی والے آؤ، چھوٹ چلے آئے تیرا شہر مدینہ، انا للہ و انا الیہ راجعون۔ ادھر سیدہ سغرا ہے ابو جی ابو جی ابو جی، اے میرے بھائی جان کدوں دیاں ڈیکاں رکھاں میں بیمار ہوں، میری دی سغراؤ ایتھے ٹھہر جانا میں، مدینہ پاک دے اندر ہی ٹھہرنا میں، تینوں لین واسطے آ جاواں گے، کدوں تک میرا ویر لین آئے گا۔ جدو سید دا قافلہ چل پیا وے ادھر چلدا چلدا مکہ مکرمہ پہنچیا، آقا کیویں آنے ہوئے نہیں، کہندے جی میں آج میں کوفہ 18,000 خاتائے نہیں، میری امام نے ارادے دار کر دیتے نہیں، ادھر امام عالی مقام نو تجویز پیش ہوئی ہے، آقا کوفے ڈائریکٹ نہیں جانا، کوفے دے حالات دا پتہ لیا جاوے، کوفے دے اندر حالات کیسے نہیں۔ جدو امام مسلم بن عقیل تیار ہو گئے نہیں، صدر امام دے بچڑے تیار ہو گئے نہیں، مسلمان وعظ کرنا چاہ رہے ہیں کون کہتا حسین دی شہادت رونا منائی، میں دساں حسین دی شہادت رونا جائز کے نہیں، پوسٹا نہ نہیں کہ حسین شہید ہے ہم شہید پہ روتے نہیں، آؤ میں تمہیں بتلاتا ہوں ذرا بات دھیان سے سنیا جے، حسین اجے شہید نہیں ہویا، مسلمانوں کئیاں مولویاں نو تفریق نہیں، سارا سال گزر جاندا ہے شہادت حسین بیان نہیں کر دے، مسلمانوں بلکہ الٹا یزید دی حمایت کر دے نے، سارے کنائے دے نال کر دے نے، ہائے جی یزید نو کچھ نہ کہو، مسلمانوں آؤ میں نقشہ سمجھا جانا ہے، انا للہ و انا الیہ راجعون۔ جدو امام عالی مقام دے نانا جان نو ماننے والے جدو نواسا رسول دا قافلہ چلے آوے مکہ مکرمہ جا رہے آوے، آؤ دساؤ تینوں تے حسین دی شہادت آنسو نہیں آندے، نانا رسول نو ادوں آنسو آئے نے جدو حجے حسین شہید نہیں ہویا، تیری میری امی جان عابدہ زاہدہ طیبہ تارا امہات المومنین سیدہ ام سلمان ذکر دیا نے، آقا جی یا سیدی یا رسول اللہ تاڑے قدمہ تو ماں باپ قربان ہوئے، سونیا کوئی آسمان تو غم دی خبر آگئی ہے، میرے نبی دیاں زلفاں بکریاں پیاں نے، اکھاں چوان سونے چہرہ غمگین ہویا وے، کملی والے دی نظر پہ گئی ہے، میرے نبی کریم نے فرمایا ام سلمہ
ہاں ہاں ابھی ابھی جبریل آیا ہے میرے بچڑے حسین دی شہادت دی خبر دے کے گیا ہے آ تہاڈا بچہ کربلا اندر پیاسا شہید ہوئے گا اب مٹی کربلا دی دکھا کے گیا وے میرے نبی دیاں زلفاں بکھریاں نے چہرہ غمگین نے عزیزاں نے من اج تیرا دل تھکت ہوئے تے ناصر مدنی کچھ کہہ نہیں سکدا ہجے حسین شہید نہیں ہویا جدی شہادت دی خبر تے میرا نبی روے مسلمانوں انا للہ و انا الیہ راجعون جدی شہادت دی خبر حبیب دے آنا میں کربلا دا قصہ جھوٹ دا قصہ حیا کر نبی دی آل دے بغض اندر کربلا دے واقعہ نو جٹلانا میدان کربلا اندر آل محمد دی دساں دنیا چ لوکو نبی ظلم دی داستان کہ آل محمد تے کتنا ظلم ہویا وے سنو تیرا ایک مر جاوے تے ساری زندگی تینوں پلدا نہیں ساری زندگی پلدا نہیں تیرے مخالف تینوں جھوٹا کہندے نہیں مینوں دس ویراؤ اج مظلوم دا ساتھ نہیں دیندا اس دور دے ظالماں نے نبی دی آل نو کٹیا اج دے ناسبیاں نے نبی دی آل دا ذکر نہ کرنا بند کر دیتا لوگاں دے اندر ناسبیت پھیلائیے مگر ناصر مدنی پیغام دے رہا ہے جب تک زندہ آل بیت دا چوکیدار بن کے رواں گا قیامت نو حضور دے سامنے جانا ہے قیامت نو حضور دے سامنے جانا ہے اور حوض کوثر تے بھی جانا ہے اور کہنا ہے آقا ساڈی شفاعت کر دو دوزخ میں تو کیا میرا سایہ نہ جائے گا کیونکہ رسول پاک سے دیکھا نہ جائے گا سبھی ذرا باواز بلند پڑھو دوزخ میں تو کیا میرا سایہ نہ جدا جدا جاندار آتا ہے باقی چپ رہن باقی پڑھن جنہ جنت جانا دوزخ میں تو کیا میرا سایہ اجے نہیں بولے ذرا جنت والے بولو باقی چپ رہن دوزخ میں تو کیا میرا اجے آواز نہیں ذرا مل کے پیار نہ دوزخ میں تو کیا میرا سایہ آواز آوے فرینڈ تے بیٹھے جی آواز نہیں مل کے پیار نہ جنت والے بولو باقی نہ نیلا پڑھو دوزخ میں تو کیا میرا کیونکہ رسول پاک سے دیکھا کیونکہ رسول پاک سے دیکھا میں ترجمہ کرنا عظمت آل نبی بھول نہ جانا لوگ دیکھنا غیر کی بات میں آنا لوگ عظمت آل نبی بھول نہ جانا کبھی دیکھنا غیر کی بات میں آنا نہ کبھی میں ترجمہ یہ کراں گا مل کے پیار نہ پڑھنی جنہ تے حسین دا لڑ پھڑیا ہے انشاءاللہ جنت وچ دے نانے دے نال ہون گے اسی آل محمد دے چوکیدار ہاں سانو کسے دی وکالت دی کوئی لوڑ نہیں ہاں جی جنہ کرسی دی خاطر نبی دی حال کٹی میں ایتھے کہنا ہوں حضرت صالح علیہ السلام دی اونٹنی دے جنہ قدم کٹے انہاں تے عذاب الہی آیا کوئی مسلمانوں قرآن پڑھ دے جے اینے علماء کرام کو سن دے جے کہ اس ظالم قوم نے حضرت صالح علیہ السلام دی اونٹنی دے قدم کٹ دیتے سی میں ذرا سوچ کے جواب دو اینے بیٹھے جے جنہ صالح علیہ السلام دی اونٹنی دے قدم ہی کٹے ایک نبی دے معزے دی بے حرمتی کیتی میرے بھائیو انہاں تے عذاب الہی آیا جنہ نبی دی آل کٹ دیتی ہو وہ تھے آندے جی اللہ جانے تے او جانے تیرے 5 مرجن تو تھانے کی لین جانا کیا کر اللہ جانے تے او جانے یہ تھے 5 مرجن تے تھانے جانا ہے پھر سیشن جج کو جانا ہے پھر ہائی کورٹ جانا ہے پھر سپریم کورٹ جانا ہے پھر صدر پاکستان کو جانا ہے
مر جائے تیرا سپریم کورٹ تک گسا نہیں لیندا چلیا نبی دی آل کٹی جائے تے آنا ہے اللہ جانے تے اللہ جانے اللہ جانے کوئی اپنے اندر سوچو آل محمد دا بھی کوئی تیرے اندر درد ہونا چاہیے مولوی سارے جمعے پڑھاؤندے رہندے نے سال چ کوئی 5-10 جمعے آل محمد دی شان تے بھی پڑھا دیں کوئی کاٹا تو نہیں پیندا او دے نانے دے ممبر تے پڑھاونا جڑے ممبر تے حسین کھیڑدا رہیا حضور تے جمعہ چھڑ کے حسین نو پڑھیا سی حسین زمین تے گریا تے نانے نے جمعے دے دوران ہی اپنے سینے نہ لایا سی تے اسی اللہ جاندا ہے میں علماء کرام نو اپیل کرانگا آل محمد نہ سچی نوکری دی جوڑ لو تے گلی گلی اللہ چمکا دے گا ہاں جی تے جے مولویاں نو ایڈا ہی چاہے نا یزید دی محنت کرن دا تے اپنے بالاں دے نام ہی یزید رکھن تے پتہ لگے لوگ لعنتاں کیویں پوندے نے اصل چ یزید نام نہ نفرت نہیں یزید تے کئیاں صحابیاں دے بھی نام سی اصل چ جو اس یزید ابن معاویہ نے کم کیتا لوگاں نو او دے کم نال اتنی نفرت ہوئی ہے کہ او دے نام نال بھی نفرت ہو میرے بھائیو ذرا اپنے آجو شیخ سلیم صاحب اگے آجو میرے یار آئے سبحان اللہ مسجد اگے آجو اگے ویلو جنگل چلا نے کنی دنیا بھیجی ہاں جانی آجا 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 آجو آجو اگے آپ فیصل اگے آجو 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 اگے بھائی وقاص رضا صاحب بھی ادھر اوپر آؤ ایتھے آؤ آؤ شیخ صاحب آؤ بٹھاؤ بھی مہمان آئے نے بٹھاؤ ویکھو نا رات میں نہ کل 2-2.5-3 گھنٹے خطاب کیتا پھر میرے یار سنن واسطے آئے نے اللہ قبول فرمائے بھائی وقاص رضا صاحب آئے نے جنہیں سجن تے متر آئے نے مسلمانوں گلشن یاد وچوں اللہ سب دانا قبول فرمائے میرے سجنوں تے میرے متروں یہ سب اللہ رسول دی محبت لے کے آئے نے تو آل بیت دا ذکر خیر کر رہا ہوں نبی کریم دی آل دا میں وکالت دا تذکرہ کر رہا اور مسلمانوں جدو امام عالی مقام دے نانا جان ماننے والوں مہمانوں جگہ دے وہ بھی ساتھی اٹھ کے عرض کرنا چاہ رہا میں جدو سرکار مدینہ سلو قلب سینہ ماننے والوں جدو امام عالی مقام دے نانا جان دا کلمہ کرنے والوں سید دا قافلہ مکہ مکرمہ پہنچے آوے میں دوستار ذکرنا چاہ رہا میں قافلہ چل دا پہ آوے آقا کوفے نہ جانو کوفے دے حالات دا سازگار نہیں گئے پہلے حالات دا پتہ لے آ جائے جدو امام نے قافلہ بھیجے آوے حضرت امام مسلم بن عقیل تیار ہو گئے نے دونوں شہداء نال جا رہے ہیں جدو چل دیاں کربلا تو کوفے پہنچے نہیں حضرت نواس رسول دا قافلہ کربلا تو کوفے پہنچے آوے والخانہ استقبال ہوئے کوفیاں نے امام دے پیچھے نماز ادا کی تھی 70,000 کوفیاں نے امام رسول دے بھیجے ہوئے سفیر دے پیچھے نماز ادا کی تھی ایک دو بعد دوسرا کوفی نال ملدا پیا وے 70,000 دی تعداد اندر امام دے نال مل گئے نے جدوں مسلمانوں عرض کرنا چاہ رہے 18,000 خط امام نو آیا وے میرے امام نو کہندے آقا خط لکھ دو حسین ابن علی آ جاؤں ادھر امام نے خط لکھ دیتا میں آقا جلدی آ جاؤ کوفے دے حالات سازگار نے دھوکے نہ امام نو بلایا وے کوفیاں نے امام دے نال کتنی بے وفائی دا مظاہرہ کیتا ہے مسلمانوں نے ہزاراں دا اجتماع اس بات دا میرا پیغام دے دیا وے اسی آل محمد دے نوکر ہوں اسی خاندان رسول دے چوکیدار ہوں مظلومان کربلا دے نام مسلمانوں اسی دنیا دے تے نا جی عرض کردہ درد ماندہ ہوں آل تہار دے دردیوں آؤ آل بیت دا ذکر کر جاؤں فیصلہ بادی ذرا نقصہ سمجھا جاؤں کتنا مجمعی لوگ چھتاں تے بیٹھے نہیں گلیاں بیدانہ بر پہنی اور میں دیکھتا پیا میں دور دراز تو لوگ آئے نے صبر کر گئی کہ آج کچی آبادی جانا میں جتے زہرہ دے بچیاں دی شہادت پڑی جائے گی
میں آلے بیت کا ذکر خیر کرنا آیا میں جدوں دوست عرض کردہ پیا میں ادھر یزید نو خبر ملی ہے کہ ابن زیاد نو گورنر بنا دو کیونکہ دے دل کے بغض حسین دے دل دے اندر بغض حسین حضرت امام زابی نے لکھیا ہے یزید دے دل اندر حب آلے بیت نہیں سی بلکہ دے دل کے بغض حسین سی لوگو امام زابی بہت بڑا وقت دا امام 27 کتاباں لکھیاں نے علام النبلا اٹھاؤ جلد نمبر 4 امام زابی رحمت اللہ علیہ نو پڑھ کے ویکھ لو عرض کردا پیا عزیزاں من مسلمان بھائیو آل بیت دی محبت دل دے اندر ہوئے تے کون آل محمد تے پانی بند کر سکدا ہے کرسی جاندی تے جائے پر نبی دی آل دا پیار نہ جان دیندے ایتھے میں ایک جملہ بیان کرنا چاہ رہے ہیں جدو سید دا قافلہ چلے آوے چلدا پیا مکہ مکرمہ پہنچے آوے ادھر مکہ مکرمہ تو قافلہ کربلا پہنچنا میں جدو کوفے دے وچوں خط امام آیا آقا جلدی آ جاؤ ادھر 9 ذوالحج دا دینی ادھر امام کربلا وال جا رہا ہے ادھر یکم محرم کربلا پہنچنا میں ادھر امام مسلم دی بغاوت ہو گئی ہے ابن زیاد آیا ہے کہندا جڑا حسین دا ساتھ چھوڑے گا میں تے انہوں خوشی دیواں گا نہیں تے جڑا حسین دا ساتھ دے گا او دے بچے یتیم کر دواں گا آل محمد دا ساتھ دین والے آندے گھر جلا دیواں گا انہاں جری بے ایمان ابن زیاد نے اعلان کیتا ہے حضرت نعمان مزور ہو گئے نے صحابی رسول نو گورنر شپ تو ہٹا دیتا گیا ہے صرف وہ صحابی دا قصور اتنا میں ابن زیاد نے آن کے خط دیتا ہے کہ یزید نے مینوں گورنر بنا کے بھیجیا ہے تھاڑی چھٹی ہو گئی ہے صرف قصور ہے انہاں ویکھیا سی کہ نبی پاک اپنے نواسیاں نال اپنی آل نال کنا پیار کردے سی کلا اسالکم علیہ حجرا الا المودۃ فی القربہ میرے نبی نے کیا سی میں تانوں دین دسیا وے اے دے بدلے کوئی اجرت نہیں منگی کسی چیز دا سوال نہیں کردا الا المودۃ فی القربہ صرف میری آل نہ پیار کریا جے میرے قریبیاں نہ پیار کریا جے آل محمد نہ پیار کریا جے خاندان رسول نہ پیار کریا جے جدو سید دا قافلہ تیار ہو گیا وے امام مکہ مکرمہ تو چل پیا وے ادھر ابن زیاد نے امام مسلم دی گرفتاری دے آرڈر دے دیتے نہیں جدو امام دے طرف گھیرا گتھیا جا رہا وے چاہیدہ سی کوفیاں نو سب کو جاندہ تے جائے پر نبی دی حال دا ساتھ نہ چھڑ دے کیونکہ خط لکھ کے بڑھایا سی پر نیچاں دے اشنائی کولو فیض کسے نہ پایا کہ کرتے انگور چڑھایا ہر گچھا سہمایا وہ بے شرمی دے حلوے نالوں ساگ سروں دا چنگا منافق یار دی یاری نالوں ساتھ کتے دا چنگا او بہتے یار پیارے ہوندے کچھ ہوندے نمک حرامی کنی پیچھے او گلاں کر دے منہ کرن سلامی انا للہ و انا الیہ راجعون جدو سید دا قافلہ مکہ مکرمہ تو چلے آوے علی دے بچڑے دا قافلہ وے زہرا دے لال دا قافلہ وے جدو سید دا قافلہ چلدا پیا عزیزاں نے من حضرت نواسا رسول نو ماننے والو امام علی مقام دے نانا جان دا کلمہ پڑھنے والو میرے محبر صادق نبی دا پیار لے کے بیٹھنے والے مسلمانوں دردیو آؤ میں تیرے سامنے درد داؤ اے واقعہ بیان کر جاواں آل بیت دی نوکری کرنا آیا میں جدو عزیزاں نے من سید دا قافلہ مکہ مکرمہ تو چلے آیا وے ادھر امام نے دونوں شہزادیاں نوں نال لے آوے قاضی شرع دے دربار چ پہنچ دینے قاضی جی مسلم آیا ہے ہاؤ قاضی جی کنیاں دیتے میں سید آؤں اے میرے بچے نے مدینہ پاک بھیج دیا گے پتہ نہیں کل میرے نال کیا بن جاویں دونوں شہزادیاں نوں گل نہ لایا وے آؤ پترو اپنے ابو دا آخری پیار لے لو باپ نے بڑا پیاسا دیتا ہے دونوں شہزادیاں نوں گل نہ لایا وے مسلمانوں ادھر جڑے کل نال سن آج دروازہ کھولنے تیار نہیں گئے امام مسلم نے دروازے بند ہو گئے نہیں میرے امام گرفتار ہو گئے نہیں جدو امام مسلم گرفتار کر لے گئے نہیں بیڑیاں لا دیتیاں گئیاں نہیں ہاتھ کڑیاں پہنا دیتیاں نہیں آل رسول دے قافلے دا سفیر جدو گرفتار ہو گیا وے ابن زیاد دے دربار اندر لے آندا گیا ہے میرے حسین دے سفیر نو کیا ہے ابھی یزید دی بیعت کرو نا
نہیں تے لڑن واسطے تیار ہو جو. میرے امام نے انکار کر دیتا ہے. ایک کلا شیر علی دا اتے دشمن سجے کھبے. ایک علی دا شیر کیلا کھڑا وے جدوں ودو ہاتھ دے مکھڑے والے واللیل دیاں زلفاں والے مازاد دے کاجل والے نبی ماننے والے. امام مسلم گرفتار ہو گئے نے. ادھر 9 ذوالحج دا دینی میرے امام نے مسلمانوں زخمی کر کے شہید کیتا ہے. جدو امام نے دوستا کہ کوڑا لگ داوے امام زمین تے گردے نے چبوترے تو گرے نے شہید ہو گئے نے. میرے امام دی شہادت دی خبر جدو کوفے دے اندر پھیلیے قیامت صغرا برپا ہو گئی ہے. خاندان رسول دے ایک خون دی شہادت ہو گئی ہے. کوفیاں دے گھراں تک خبراں پہنچیاں نے. ادھر قاضی شرح دونوں بچیاں نو گانا لا کے پیار دے رہا وے. قاضی شرح دے سامنے نے شہادیاں دیاں چیخاں نکل گئیاں نے. قاضی جی اج اینا پیار کیوں کر رہے ہو؟ دونوں شہادیاں دیاں اکھاں ڈول پیاں نے. قاضی جی اج عید دا دیہاڑا ہے سانو اپنے ابو نال ملان دی اجازت لے دو. کہندے نے بچیو تسی یتیم ہو گئے جے سر تے ہاتھ رکھ کے پیار کر رہے ہیں. نانا رسول نے فرمایا جی تاڈے نانا جان نے فرمایا جی یتیم دے سر تے ہاتھ رکھیے جنے وال تھلے آون انہیں گناہ معاف ہوندے نے. ہاں بچیو تسی یتیم ہو گئے جے ننے یتیماں دیاں اکھاں ڈول پیاں نے. قاضی جی اسی اپنے ابو کول عید تے نہیں مانگ سکدے کیونکہ جڑے دنیا تو چلے جان اسی انہاں کول کی منگنا وے. اپنے ابو نو عید تے مل سکدے ہوں اسی مسلم دے شہزادے ہوں اسی یتیم ضرور ہو گئے ہوں پر انہاں کوفیاں نو کہو میرے بابے نال دشمنی ہے پر امام مسلم دے بچیاں دا کیا قصور ہے؟ سانو ابو دے لاش نال لبن دی اجازت دتی جاوے. لوگاں دے بچے ابو دے جنازے نو کندا دیندے نے باپ نو غسل دیندے نے. اسی اپنے ابو دی لاش دے قریب جانا چاہنے ہوں. جدو انکار ہو گیا وے میں اجازت نہیں لے کے دے سکدا کیونکہ ابن زیاد دے سپاہی کتے گرفتار نہ کر لن. انہاں شہادیاں دیاں ہائیں نکل گئیاں نے. آندے نے قاضی جی اس نبی دی آل اولاد جنہیں کافر دے بچیاں تے بھی ہاتھ نہیں اٹھایا جنہیں کافر دے بچیاں تے بھی رحم کمایا اج صرف ایک اجازت مانگنے آؤں اپنے ابو کو عید منگن نہیں جانا صرف گلے لگ کے عید ملنی ہے. اپنے ابو دا لاشا ویکھنا چاہنی ہوں. ویکھو سجدہ دے بچیاں تے کتنا ظلم ہویا وے مظلومان کربلا تے کتنا ظلم ہویا ہے. دونوں شہادے کہہ رہے ہیں قاضی جی اس نبی دی آل اولاد جنہیں عید دے دن جو یتیم کہنے گل نہ لا لے میرے بچیو کیوں روندے جے؟ آقا سی یتیم حضور نے گل نہ لایا اپنی یتیمی یاد آ گئی ہے در یتیم نبی ہے گل نہ لایا وے میرے بچیو گل نہ لگ جو. آقا تسی کیوں رو رہے جے؟ میرے کملی والے نے گل نہ لا کے کیا بچیو دنیا دے تے بولو آج کپڑے کیوں نہیں پہنے آج کپڑے کیوں نہیں پہنے؟ آقا سی یتیم ساڈی ماں کہندی ہے تہاڈا بابا کھلونے لین گیا وے تہاڈا بابا کپڑے لین گیا وے. میرے نبی دیاں اکھاں ڈول پیاں نے. انہاں شہادیاں نے میرے نبی کریم اگے سوال کیتا ہے آقا اسی یتیم رو رہے ہوں تسی کیوں رو پے جے؟ پترو جنہ بطناں چ تہاڈا بابا شاپنگ کرن گیا وے انہاں بازاراں چ میرا بابا گیا ہے. جہاں تمہارا بابا گیا ہے وہاں میرا بابا گیا ہے. آج تک اپنے بیٹے محمد کے شوز لے کر نہیں آیا آج تک اپنے بیٹے محمد کے جوتے لے کر نہیں آیا آج تک اپنے بیٹے محمد کو دلاسا دینے نہیں آیا آج تک اپنے بیٹے محمد کو کھلونے لے کر دینے نہیں آیا آج تک اپنے بیٹے محمد کو چلڈرن پارک کی سیر کرانے نہیں آیا آج تک اپنے بیٹے محمد کو دلہا بنتے دیکھنے نہیں آیا. اور میرے بچیوں گل نہ لگ جو جن کے پاپا نہیں ہوتے ان کے ہاتھ صاف نہیں ہوتے جن کے پاپا نہیں ہوتے ان کے ہاتھ نرم نہیں ہوتے جن کے پاپا نہیں ہوتے ان کے سوٹ برانڈ کے نہیں ہوتے جن کے پاپا نہیں ہوتے ان کو مرضی کی عید نہیں ملتی جن کے پاپا نہیں ہوتے ان کے برانڈ کے جوتے نہیں ہوتے جن کے پاپا نہیں ہوتے ان کی اچھی سوسائٹیوں میں مکان نہیں ہوتے سبھی دنیا میں رل جاتے ہیں. میرے بچوں گل نہ لگ جو جنہ وطناں چ تہاڈا بابا گیا ہے انہاں وطناں چ میرا بابا گیا وے. یتیماں دی زندگی کیا وے مسلمانوں سکا چاچا بھی عید والے دن کول ہوے پتراں دا پاپا مجھے 5000 چاہیے مجھے 10000
چاہیے مجھے 10,000 چاہیے بیٹا باپ دا بازو پکڑ دے سلوٹاں پہندیاں بٹ پہندے نے غصہ نہیں آندا دونوں شہادے کھڑے نے مسلمانوں پاپا مجھے 10,000 چاہیے تینوں غصہ نہیں آندا اے دو پور دے فاصلے تے یتیم کھڑے نے اینو پٹ کہندے نے اینو پٹ کہندے نے ایتھے تیرے بیٹے بیٹیاں کھڑے نے یتیمی دا عالم مسلمانوں نظراں جھکیاں نے بازو نہیں پکڑ دے حالا انہاں نوں پتہ ہے بازو پکڑ بھی سکدے نے پر نکی عمر ضرور ہے یتیم دا عقل بڑا وڈا ہو جاندا ہے اے بازو میرے باپ دا نہیں اور کیویں ضداں کرن جے 300 دیویں تے پھر بھی راضی جے 500 دیویں تے پھر بھی راضی جے 1000 دیویں تے پھر بھی راضی انہاں ضد نہیں کیتی تایا مینوں 400 چاہیدا ہے انہاں ضد نہیں کیتی مینوں 600 چاہیدا ہے انہاں ضد نہیں کیتی مینوں 1100 چاہیدا ہے اے کیویں ضداں کرن انہاں نوں پتہ وے ساڈیاں ضداں پوریاں کرن والا کچی بادی دے قبرستان جا ستا ہے آج میں ہاتھ جوڑاں گا کچی آبادی دے اندر جاؤ میرے بچوں میری سپیچ تو بعد جا کے اپنے مائی باپ نو سلوٹ ماریا جے آئی لائک یو پاپا آئی مس یو پاپا آئی سلوٹ یو پاپا میرے بچے اتنا پیار کر رہے پاپا وہ ناصر مدنی صاحب لاہور سے آئے تھے وہ بتلا رہے تھے یتیماں دے ہوتے جو ظالمان نے ظلم کمایا وہ بتلا رہے تھے جن کے پاپا نہیں ہوتے ان کے برینڈ کے سود نہیں ہوتے جن کے پاپا نہیں ہوتے ان کے برہن کے جوتے نہیں ہوتے جن کے پاپا نہیں ہوتے اچھی سوسائٹیوں میں مکان نہیں بنتے قاضی جی اسی اس نبی دی آل اولاد انا للہ و انا الیہ راجعون عرض کردہ یتیمانہ پیار کریا کر سید زادیانہ پیار کریا کر اونا محمد نہ پیار کریا کر آل محمد یتیم نے مسلمانوں دونوں سلا دینی سنو ذرا نقشہ تے آنا پیش کر جاؤں آنا وقافل یتیم فی الجنہ میرے نبی نے فرمایا جنہیں یتیم دی کفالت کی تھی گویا جنت دے وچ میرا گوانڈی بن جائے گا میرے نال پڑوس لب جائے گا میرے نال پڑوس لب جائے گا انہوں کہو اس نبی دی اولاد جنہیں کافر دے بچیاں بھی جنتی کیا ہوئے جب تک بچے بالغ نہ ہون کافر دے بچے بھی جنتی نہیں آقا جاؤ ایک دفعہ کہو نہ ذرا آج دنیا دے مسلمانوں دونوں یتیمانوں تڑپ دیا ویکھیا ویکھ دے پے نے جدوں میدان کربلا دا نقشہ آن والا وے عزیزان من جدوں امام علی مقام دے نانا پاک نو ماننے والے آج جا کے یتیمانوں گل نہ لانی مسلمانوں عرض کرنا چاہ رہا میں دونوں یتیمانوں میرے نبی نے پیار کیتا ہے حسنین دے جوڑے پہنا دیتے نہیں حسن حسین دے جوڑے انہاں یتیمانوں پہنائے نہیں اینے بیٹھے جے اپنے بچیاں دے لتھے لتھائے غریبانوں دے ناویں جے عید والے دن ایک سوٹ لے وی آویں تے یتیم تے احسان کرنا ویں مسلمانوں دا نبی ہوئے جنہیں زہرا دے بچیاں دے سوٹ انہاں یتیماں نوں پہنایا وے فرمایا آ میری فاطمہ اگر اج انہاں یتیماں دیاں خوشیاں دا میں برم نہ رکھیا یتیم رول جان گے میری امت دے یتیم رول جان گے انا للہ و انا الیہ راجعون مسلمانوں جس طرح سار نیلدا پیا اور بڑے درد نال تسی گفتگو سندے پے جے یتیم دی زندگی بڑی مشکل ہوندی ہے عرض کرنا چاہ رہے ہیں یتیماں بے کس مجبور تنہا مسافر ہیں مدینے کے ہم ہیں ٹکڑے حضرت مسلم کے سینے کے قاضی شرح دے پاس بچے امانت میں جدو قافلے نال الوداع کیتا وے ہن شہزادیاں ویرا پیراں تے ورم آ گئے نہیں چل سکدے نہیں قافلے دیاں اکھاں تو جلو گئے نہیں رات دا بکھا ایک درخت دی اور چراغ گزاری ہے بی بی کون بی بی کون بی بی کون دونوں شہزادیاں دیاں چیخاں نکل گئیاں کتے ابن زیاد دے صفائی نہ ہون ہائی نکل گئیاں وے بچے بولو کون جے وے کوئی عطا پتہ دسو وے کوئی حسب نسب جان دے جے بچیاں دیاں اکھاں چوں
چوں نکل آئے نہیں بی بی اسی مسافر آؤں اسی اجڑے آؤں اسی اپنے ابو دی انگلی نالوں لتھے ہوئے آؤں ساڈا پتہ پوچھ کے کی کرنا میں ساڈے پینڈے بڑے لمبے نے حسب نسب دی گل کرنی ہے ساڈا حسب نسب بڑا اونچا ہے جدو بچیاں دیاں اکھاں ڈلیاں نے آؤ وے بچیو گل نہ لاؤ مسلمانوں دونوں شہزادیاں نوں گل نہ لایا وے بچیو بولو وے تھوڑا جا تعارف کراؤ آدھے بی بی کی پوچھ دیئے مسوماں دے پیر سجے ہوئے سفر دے گٹے پے ہوئے نے ابو دی انگلی نالوں نکلے ہوئے ہیں آدھے نے بی بی کی پوچھ دیئے لوکاں دا باپ عید تے عید دیندا وے ساڈا باپ کوفیاں نے مار دیتا وے ساڈا بابا شہید کر دیتا وے ساڈا بابا شہید کر دیتا ہے اسی مسلم دے بچے آؤ اے شیر میں پڑھا درد ہو رہی آل محمد دے مظلوم پر کہندے یتیموں بے کس مجبور تنہا مسافر ہیں مدینے کے ہم ہیں ٹکڑے حضرت مسلم کے سینے کے انا للہ و انا الیہ راجعون جدو نواسا رسول نو ماننے والے دونوں شہزادیاں نو گل نہ لایا نلایا دلایا بیبیاں دی وے پترو گھبراؤ نہ میں آل محمد دی منن والی ہے وے سیدو آؤ میرے گھر ٹھہرو نہ جدو دونوں یتیماں نو گھر رہ گئی نلایا دلایا ماں والا پیار دیتا ہے اور جان دے جے جدو بچیاں نو گم شدگی دا اعلان ہوندا ہے کسے بازار چ بچہ گم ہویا ہوئے لب جاوے کوئی سلانٹی دیندا ہے کوئی بسکٹ لے آ کے کھلاندا ہے کوئی ٹیبل تے بٹھاندا وے بچے کھا کے پھر آخری وار جملہ منہ نکلدا ہے ہائے ابو جی امی جی ابو جی اور کچھ نہیں بچہ بولدا صرف امی نو یاد کردا ہے ابو نو یاد کردا منظر ویکھے ہون گے اج علی دے بچیاں نو کون پوچھن والا وے کون سلانٹیاں دین والا ہے شالا بچھڑن نہ باپ کسے دے انا للہ و انا الیہ راجعون شالا مرن باپ کسے دے تے نہ ہون یتیم نہ مانے یتیماں تائیں دنیا اندر سینے کون لگاوے انا للہ و انا الیہ راجعون جدو سید دا قافلہ وے میری امام دے بچڑے گھر چ ستے نہیں ادھی رات دا بکھائے بچے بڑبڑائے ڈر گئے ہائے ابو جی دے آوازیں بلند کر دیتے نہیں میرے بابا مسلمانوں اس کرنا چاہ رہے ہیں عرض کردہ پہ ہمیں مسلمانوں جدوں امام مسلم دے بچیاں نے ابو دا آوازہ بلند کیتا وے مسلم دے بچیاں دے گھر دے اندر ہار سٹھیا وے میرے گھر کے شور کا داوے انہیں بھی کھیانا دوننیاں صورتاں والے شہزادے نے بچیوں تسی کون جے اسی امام مسلم دے بچے آؤ انہیں تھپڑ اٹھایا وے بی بی آڑے آگئی آندھی وے حیا کر وے میں تیرے قدم پہندی ہیں وے میں تو نوکری کرا لوں وے میں تری عمر ساری نوکری کراں وے غلطی میری ہے میں سجدہ نو لے آئی ہے وے حیا کر وے میں امان دیتی ہوں وے نانو نہ ماری وے قرآن نہیں پڑھیا وے سیدزادے آل رسولی اے جتنیاں کھاں رو رہیاں نے آل محمد دا درد لے کے رو رہیاں نے اج میں ایڈے تسلسل آل بیت دی نوکری کر رہا میں آخر ممی محب حسین آخر ممی بچیاں والا میں مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں دونوں شہزادیاں نو تھپڑ مارے بی بی آندی ارے سید ہیں تماچے نہ لگاؤ ارے سید ہیں تماچے نہ لگاؤ قرآن کے ورقوں کو زمین پر نہ گراؤ بسر بس زمین سہمی جاتی ہے وہ دیکھ مجھے پاک مغمی نظر آتی ہے ارے سید ہیں تماچے نہ لگاؤ قرآن کے ورقوں کو زمین پر نہ گراؤ بسر بس زمین
سہمی جاتی ہے وہ دیکھ مجھے پاؤ تم غمگین نظر آتی ہے جب دونوں شہزادیاں اناجیب نے زیاد دے سپاہیاں نے گیڑا گتے آیا وے ہار سٹھے آوے تلوار لے کے اگے بڑھے آوے دونوں بچیاں دے زد و خوف کر دے تشدد کیتا وے تھپڑ مارے نہیں مسلمانوں آخر آل محمد دے بچڑے نہیں ویغ مظلومہ نے کربلا دی داستان تیرے سامنے رکھ جاواں سید مظلومی اوہ محمد مظلومی قاسم و عباس مظلومی حضرت نواس رسول مظلومی سیدہ شہربانو مظلومہ سیدہ زین بن مظلومہ سیدہ سکینہ مظلومہ امام زین العابدین مظلومی حضرت اون محمد مظلومی مسلمان ذرا نقشہ سمجھاؤ دونوں شہادیاں شہید کرن دیا تیاریاں تلوار اٹھائیے او ظالماں ایک گل کریے من لوی ایک میری بات تے عمل کر لانا کہندے نے بول آخری میری خواہش مینوں ذرا ویر دے قریب ہو کے گل کر لیندے آؤ ننیا ویرا گل نہ لگ جاؤ قاضی جی اسی کیویں صبر کرانگے اج ابن زیاد دے سپاہی حارس کھڑاوے دنیا دا لالچ رل گیا مگر دنیا دی دولت مگر کہ مل جائے گا انعام ابن زیاد کولے امام دے بچڑے میں پکڑ کے لے کے آیا میں جدو دونوں شہادیاں نوں پکڑے آئے بڑا چھوٹے تو پہلوں بولے آؤ میری آخری خواہش لکھ لاؤ میری آخری خواہش پوری کر دے کہنے نے بول میری آخری خواہش ہے صرف یہی بات کرانگا پہلے مینوں ماری پھر میرے ویر تیوار کری کہندا اینا بہادر بننا میں کہندے نے جاندا نہیں میں تو اپنے ننے ویر دی لاش نہیں ویکھی جانی مینوں بھولنی نہیں تصویر تیری مینوں اپنے پتر نہیں یاد رہنے مینوں بھولنی نہیں تصویر تیری مینوں اپنے پتر نہیں یاد رہنے انا للہ و انا الیہ راجعون ادھر تلوار پکڑی ہے بڑا چھوٹے نوں گل نہ لاندا وڈیاں ویراں دا حیا کریا کر وڈے چھوٹیاں تے اپنیاں عمراں گال دیندے نے وڈے اپنے مال دی قربانی دے دیندے نے جدوں مسلمانوں شیخ سلیم صاحب وقاص صاحب دیگر مذاقات آنے والے خالد محمود مرتسری صاحب اور میرے بھائی عثمان اسلم صاحب میاں فیصل صاحب بزرگوں جنہیں بیٹھے جیالے بیت دے چوکیداروں خاندان رسول دیتے کتنا ظلم ہویا وے انا للہ و انا الیہ راجعون جدو امام مسلم دے بچیاں شہید کر دیتا گیا وے میرے امام دا بچڑا بولیا وے آن نے امیرا گل نہ لگ جاؤ ابو والا پیار دے جاؤ ابو والی محبت دے جاؤ اج میں بھی کچی بادی آیا وے میں ہاتھ جوڑ کے پیل کرنا وے بڑیاں ویراں دا حیا کریا کر اینا اپنا مستقبل برباد کر کے چھوٹے یتیم پالے ہوندے نے چھوٹے بھرا پالے ہوندے نے جے وڈا بھرا غریب ہو جے سارے کٹھے ہو کے رات دے اندھیرے وڈے بھرا دے بوئے تے جایا کر ویرا گھبرانا جے تیاں جوان ایک رشتے دی خیر مینوں پا دے تو سانو پتراں طرح پالیا وی اج کی ہویا دن بدل گئے نے تو ساڈی خاطر تعلیم چھڈی فیوچر برباد کیتا سانو پڑھایا سی افسر بن گئے ساڈیاں افسراں تیرے نال ساڈیاں افسریاں تیرے نال ذرا نقشہ ویکھو نا اج وڈے بھرا نوں چھوٹے اٹھ کے آندے تو کی کیتا وے اج آندے نے کوئی احسان نہیں کیتا پوچھ نہ اونوں جنے یتیمی ویکھی ہوئے جدوں بچہ سکول پڑھدا وے ماسٹر نوں پوچھیا جے میٹرک جو بچہ چھڑدا ہے ماسٹر گھر جاندا وے پترا سکول کیوں نہیں آوندا ماسٹر جی میری ماں کہندی ہے پتر کام کر تیرے ویر یتیم نے کلیجہ نہیں پھٹ جاندا جنہیں اپنی تعلیم چھڑ کے بھراواں دے سر تے ہاتھ رکھیا ہوئے وہ شریک بن جاون انا للہ و انا الیہ راجعون کلیجہ پھٹ جاندا ہے مسلمانوں عرض کرنا چاہ رہا ہوں جڑے بڑا چھوٹے نوں آندا آؤ ننیا ویراؤ ابو تے نہیں لیا کے دے سکدا اج باپ بن کے وہ کھا جاواں لے ویر حوالے رب دے
لے ویر حوالے رب دے میلے 4 دنوں دے اس دن عید مبارک ہو سی جس دن پھر ملان گے انا للہ و انا الیہ راجعون دونوں شہزادیاں نو گل لگے ہوئے نہیں بڑا چھوٹے نو مل رہا وے چھوٹا بڑے نو مل رہا لے ویر حوالے رب دے لمبی پئی جدائی ہن ملنے دے امید سانو روز قیامت آئی کلا ہاتھ تو کو نہیں سکدا میرے بھائی جان جدو تسی چلے گئے مینوں دلاسا دین والا کون ہوئے گا کلا ہاتھ تو کو نہیں سکدا تے سجا کھبے نو تونڈا او ویرا باج محمد بخشا کون کسے نو روندا میلا میلیاں دا یاراں بیلیاں دا نبی پیر والے امام زادے میلا میلیاں دا یاراں بیلیاں دا نبی پیر والے امام زادے میلا میلیاں دا یاراں بیلیاں دا نبی پیر والے امام زادے میلا میلیاں دا یاراں بیلیاں دا نبی پیر والے امام زادے سانگ چھڈ گئے یاراں بیلیاں دا ایک دن اساں وی مدنی ٹر جانا کنڈا مار کے نا حویلیاں دا کوئی بن گیا رونق پکھیاں دی کوئی چھوڑ کے شیش محل چلے آؤ کوئی پلیا نات نخریاں ویچے کوئی ریت گرم دے تھل چلے آؤ کوئی پل گیا مقصد آمنداؤ کوئی کر کے مقصد حال چلے آؤ چھڈ مدنی گلاں کی کریے ایتھے سارا جگ مسافر کوئی آج چلے آ کوئی کل چلے آؤ انا للہ و انا الیہ راجعون 3 دن دے تیرے آئے سید ہوئیاں سب دیاں خشک زباناں پھر بھی ود ود دتیاں جانا میرے غازی شیر جواناں جدو مسلمانوں امام مسلم دے دونوں شہزادے شہید ہو گئے نہیں انا للہ و انا الیہ راجعون ادھر یکم محرم دا دن امام عالی مقام جدو میدان کربلا اندر پہنچے نہیں یکم محرم دا دن سید میدان کربلا اندر پہنچے آئے پوچھیا کیڑی جاویں آتا ہوں ڈیرے نہ بھی میدان کربلا دی جگہ میں فرمایا ڈیرے لا دو اے ہو میری آخری آرام گاہ میرے نانے نے فرمایا سی میرا بچڑا کربلا سے شہید ہوئے گا میرا حسین شہید ہوئے گا ویلا قریب آ گیا میں جدو خیمے لگ گئے نہیں 70-72 بندیاں چو 3 شہید ہو گئے نہیں میرے امام دے خیمے لگ گئے نہیں آپ نے فرمایا میرے بھائی عباس جی آقا حسین کو ہوئے خیمیاں دے بار پارے تے کھڑے ہو جو اندر زہرا دی دی بیٹھی ہے مدینے والے دی دھوتری بیٹھی ہے اندر سید دا کافلا وے کوئی خیمیاں دیاں پردہ داریاں بیدار نہ کر دے وے کوئی داغدار نہ کر دے کوئی خیمیاں دے اندر آن کے عزت دا ڈاکو نہ بن جاوے آخر دشمن نے کچھ بھی کر سکدے نہیں جدوں علی دا لال حضرت غازی عباس علمدار خیمیاں دے باہر کھڑے ہوئے نہیں علم حسین پکڑ کے کھڑے ہوئے نہیں پرچم حسین لے کے کھڑے ہوئے نہیں عباس کون دجی ماں دے وچوں پڑھاوے باپ اللہ ستا ماں اللہ مترے آئے اے پاکستان اندر بیان کر جاواں دجی ماں دی عزت کریا کر دجی ماں دی اولاد چ پھکنا پایا کر عزیزاں نے ماں عباس نے دسیا وے جد محرم دا دن امام نے خیمے لگائے نہیں میرے امام نے رات خطاب کیتا وے بھی ساتھیو جنہ جانا ہے واپس جا سکدے جے میں گھیرے دے اندر آ چکیا ہوئی میرا گھیرا گھت لیا گیا ہے 4000 فوج آ چکی ہے ابن زیاد دے سپاہی آ گئے نہیں میرا گھیرا گھت لیا گیا ہے جنہ واپس جانا جا سکدے نہیں مسلمانوں دیا وڈا کیتا امام نے جڑے ساری رات امام نے آسمان والے اگے گریا زیری کیتی ہے صبح تھرگی دا ویلا امام تہجد پڑھن لگے نہیں
نواسا رسول میدان کربلا اندر تپدی ریت ہوئے گرمی دی شدت ہوئے ہم نے دوستا تہجد واسطے اٹھے ہوئے پہلی آواز عباس نو ماری ہے کیوں ماری ہے کیوں نہ عباس نہیں جا سکتے سی کیویں آواز ماری ہے میرے بھائی عباس اٹھ کے ذرا دیوا جلاؤنا ہو میں دیکھاں کون کون جا سکیا وے میں سوال کرنا چاہنا وے عباس دا نام کیوں لیا وے عباس تے علی دے بچڑے حسین نو یقین سی علی دے خون چ بے وفائی نہیں ہو سکتی غداری نہیں ہو سکتی چلیا تو دجی ماں چ اولاد ہوئے انہوں زہر دے دینا ہے تھپڑ مار دینا ہے کروں کر دینا ہے تھپڑ مار کے ماں نو کروں کر دینا ہے عباس ویکھ کربلا اندر جان دے دیتی ہے ویر دے خیمے تک کسے نو آن نہیں دیتے آل محمد ہے نا ذرا درد دیکھو اپنے اندر آج کتنے مسلمانوں نو پیغام کربلا دما کربلا دے لوگاں نے کیا امت نو پیغام دیتا آج اپنے اندر کردار دیکھو نا اسی کتنے بے سوچ میں کتنے تسلسل نہ قدوں دا بیان کرنا پیا میں انہیں تسلسل نہ بولنا سمان والے دی رحمت جدو عزیزان من امام عالی مقام حسنین دے نانا جان ماننے والے جلے سیدہ قافلہ وے میدان کربلا دے اندر امام نے بار خطبہ دیتا ہے کوفیو جان دے جے میں کون آؤں جان دے جے میں کون آؤں اپنے نانے دے کنیاں تے لوریاں لہن والا حسین آؤں جدو سات دن سید مسلمانوں میدان کربلا چ گزرے نہیں سارے کوفے دے لوگ منکر ہو گئے آل محمد دے نال وفا ختم کر دیتی ہے 18,000 خط لکھن والے خاموش ہو گئے نہیں امام زین العابدین نے فرمایا کوفیاں دا اس تو بڑھاؤ اور کیا قصور دساؤ میرے بابے نو بلا کے میرے غریب بابا نو بلا کے شہید کر دیتا ہو میرے بابا غریب نو بلا کے پیاسا شہید کر دیتا ہوئے میرے بابے نو کفن دینا بھی پسند نہیں کیتا ذرا کربلا دے اندر نظر تے دڑاؤ جدو امام زین العابدین مسلمانوں اپنے بابا حضور دے نالے ادھر سنا بھی عرض کردہ پیا میں سجدہ سغرا انتظار اندر الہی پرندے صبح نو جاندے نے شام نو واپس آ جاندے نے اجے تک میرا ویر لین نہیں آیا اجے تک میرا ویر لین نہیں آیا اجے تک میرا اکبر ملن نہیں آیا سب پردیسی وطنی آئے سب پردیسی وطنی آئے تمہیں ویر موڑ مہارا آ جاؤ میرے سونے ویراؤ تینوں بیٹھی وازاں مارا تین دن دے تیرے آئے سید ہویاں سب دیاں خشک زباناں جدو سید دا قافلہ میدان کربلا اندر بیٹا موبائل چھوڑو توجہ میرے وال تیری ہونجی قسمت ستی ہے بے ہدایت ہے میں تینوں کیویں دساں حالے بیت دا درد کی ہوندا وے تیری جانے بلاؤ آ دساں مظلومان کربلا دی داستان جدو والے بیت دا ذکر خیر ہو رہا وے ویکھنا اکھاں چوں آنسو نے ہر بندہ میں ویکھ رہا سر نہیں ہلا رہا اینی شدت دی گرمی ہے مگر حسین دی گرمی سنن دے نہیں تپدی ریت تے سیدہ میدان کربلا دی ریت سورج گرمی برسا رہا وے خیمیاں دے اندر سید دے بچڑیاں دیاں بچیاں اس ریت تے تڑپ دیاں پیاں نے ادھر حسین ابن علی دا تذکرہ وے 7 محرم تک مذاکرات نے میرے امام نے بار خطبہ دیتا وے عزیزاں نے من جدوں نواسا رسول نے خطبہ دیتا وے کوفیو جان دے جے میں کون آؤں مگر انہاں ظالماں نے ابن زیاد دے سامنے جدوں 3 شرطاں پہنچیاں نے حافظ ابن کثیر نے البدایہ والنہایہ چ نقل کیتا وے جدوں سید دیاں شرطاں پہنچیاں نے ابن زیاد لا دے شمر پلید بیٹھا جی شمر زیل جوشن بیٹھا ہے جاؤ شمرہ دنیا دیا کتے آؤ لعنت کھٹ لیو مان اللہ دے بندیاں دی لعنت کھٹ لیو رب رسول دی لعنت کھٹ لیو ملائکہ دی دنیا دیتے شمر دنیا دا کتا جی ابن زیاد دنیا دا کتا جی نبی دا نواسا حق دے جی حسین دا محقب حق دے جی حسین باغی نہیں ہو سکتا حسین دے خون کے بغاوت نہیں حسین پاک دے نال زیادتی ہوئی ہے اس بندے دی بیعت کیویں کر سکدا وے جے اگر نبی دی آل نو کرسی نہ پیار ہوندا امام حسن کدی کرسی نہ چھڑ دے کدی امام حسن مسلمانوں عرض کرنا
چاہ رہا میں حضرت امام حسن امیر معاویہ نہ صلح نہ کر دے اے تاریخ نے دسیا وے علی دے بچیاں نوں کرسی نال پیار نہیں گئے اگر یزید گناہگار سی میرے حسین دا اختلاف حق بندا ہے اج دا مولوی چ 100 کیڑے پاوندا وے مسلمانوں یزید کیڑا گڈ تے لدیا ہے جدے واسطے حسین کوئی نقص نہیں کر سکدا ایتھے اج دا مولوی 7 مولوی کیڑے پاوندا تے اوتھے یزید اگر کوئی غلط کام کرے تے نبی دا نواسا کہہ نہیں سکدا بھی اے میرے نانے دے دین دے خلاف ہے بیٹا توجہ میرے وال جدوں نواسا رسول دی شہادت قریب آ رہی ہے سنو ذرا واقعہ کربلا مکمل ہونے والا ہے اجازت چاہواں گا عزیزاں نے من عرض کرنا چاہ رہا میں 1.5 گھنٹہ گزر گیا وے ٹائم دا پتہ نہیں لگا حال محمد دا چوکیدار بولدا پیا ہے جدوں آل بیت دا ذکر خیر ہو رہا وے 1.5 گھنٹہ گزریا ٹائم دا پتہ نہیں لگا سیدزادیاں دی شہادت بیان کر رہا میں جدوں امام علی مقام نوں ماننے والو شمر پلید آیا ہے ہندا نہر فرات تے پابندی لا دو ابن زیاد دے کتے تے پانی پی سکدے نہیں یزیدی تے پانی پی سکدے نہیں شمر پلید دے منن والے پانی پی سکدے نہیں مگر زہرا دے لال پانی نہیں پی سکدے علی دے لال پانی نہیں پی سکدے حوض کوثر دے وارث پانی نہیں پی سکدے مگر انہاں ظالماں نوں پتہ نہیں سی اسی سیدہ تو حوض کوثر تے دور نہیں نہ کر سکدے اسی سیدہ تو نہر فرات دا پانی دور کر دے اللہ نے حوض کوثر دا پانی نیڑے کر دیتا ہے تو جام شہادت نوش کرنا حوض کوثر دا جام مل جانا میں ادھر سیدزادیاں دی شہادت بڑھ کے اجازت چاہواں گا جدو 7 نو سید تے پانی بند ہویا اج دا دینی سی سید پیاسا شہید ہویا سی 3 دن دے تیرے آئے سید ہویاں سب دیاں خشک زباناں وہ ظالمہ کنہ تے پانی بند کرنا میں انا للہ و انا الیہ راجعون عزیزان من جدو امام علی مقام حسنین دے نانا جانو ماننے والوں میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں میرے بیٹا نیچے بیٹھ جا گفتگو سنتے آنل اتھی بیٹھ جا نیچے انا للہ و انا الیہ راجعون جدو امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں بیٹا نیچے بیٹھ جانا عرض کرنا چاہ رہا میں جدو مدوحا دے چرے والے واللیل دیاں ظلفاں والے مازاد دے کاجل والے نو ماننے والوں مدوحا دے چرے والے واللیل دیاں ظلفاں والے مازاد دے کاجل والے نبی نو ماننے والو ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات جڑے اللہ دے راستے وچ مارے جاندے نے انہاں نوں مردہ گمان نہیں کرنا بلکہ شہید زندہ نہیں آؤ لوگو میں دنیا دے تے ابن زیاد شمر پلید دے اس آڈر تے کی آڈر دساں کہ میں انہاں دا نام کی رکھاں جنہاں نے نبی دی آل تے پانی بند کیتا ہے میں بخاری چ پڑھیا وے ایک کنجری نے ویکھیا کتے دا بچہ گلر پیاسا بلکدا پیا وے ویکھیا کوئی پانی پیان نہیں تیار نہیں نے کپڑے دی لاج بنائیے جُتی دا بوکا بنایا وے خوہ وچ لٹکا دتا وے پانی کڈ کے کتے دے منہ لایا آسمان تو آواز آ گئی نی کنجری ہو کے گناہگار ہو کے فحشا ہو کے بے زبان تے رحم کھادائی میں رحمان ہو کے تیرے تے رحم کیوں نہ کھاواں میں سوال کراں گا کنجری نے دنیا دے لوگوں کیا کیتا ہے صرف کتے نو پانی پلایا ہے امام بخاری نے دا ذکر صحیح البخاری دے اندر لے آندا ہے حدیث رسول دے اندر ذکر آ گیا ہے صحیح البخاری چ ذکر آ گیا ہے اینے سوال دا جواب لینا ہے جڑی کتے نو پانی پیاوے او تے دنیا چ جنت کھڑ جاوے او انہاں شمر پلیدیاں نو انہاں یزیدیاں نو میں کیڑی لین چ رکھاں او کنجری ہو کے کتے تے رحم کھاوے جنت کھڑ بھی انہاں ظالماں نے نبی دی حال پیاسی شہید کر دیتی جنہاں دے نام نے فرمایا سی جانور بھی ذبح کرنا تے پانی وکھا کے کرنا ہے جس مصطفیٰ نے فرمایا کہ بے زبان بھی ذبح کرنا ہے تے انہوں پانی وکھا کے کرنا ہے علی دے بچڑے پیاسے شہید دن دن دے تیرے آئے سید
ہویاں سب دیاں خشک زباناں پھر بھی ود ود دتیاں جانا میرے غازیاں شیر جوانا بس کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی پردیس میں حسین سے زینب بچھڑ گئی انا للہ و انا الیہ راجعون جدو مسلمانوں امام علی مقام دینا نہ جان دا کلمہ پڑھنے والوں 7 محرم نو پانی باندھے 8 نو سید تے پانی بند ہو گیا وے 9 نو سید تے پانی باندھے سیدہ سکینہ نے ویکھیا 6 مہینے دا ویر پیاسا بلکدا پیا وے آندی ہے میرے چچا باس ایک قرض کرا منوں گے میری بھتیجی بولو نا آج اپنیاں بھتیجیاں چھوڑ کے رشتے باہروں ڈھونڈنے والوں پانجیاں چھوڑ کے رشتے باہروں ڈھونڈنے والوں جے چاچا ویکھنا تے آ وکھاواں حضرت عباس علمدار کھڑے نے جڑے غازی عباس کھڑے ہوئے نے آنی یہ چچا جی ایک قرض کرا منوں گے میری بھتیجی بولنا چچا جی میں اپنی پیاس برداشت کر لانگی مسلمانوں صبح دا میں درس شروع کر دیتا ہے 10 نو 10 بجے درس دیتا ہوں زور والے دیتا ہے اس مغرب دا درس دے رہے ہیں اتنا پسینہ آ رہا میں پیاس برداشت نہیں ہوں 3 دن لے کر آئے سید دی گل کر رہا میں سامنے کھڑی ہے دی سیدہ سکینہ ہو دے اندر ویر لٹایا وے مینوں ذرا سوچ کے دسیا جے 6 مہینے دا بچڑا پیاسا بلکدا ہوئے نا انا للہ و انا الیہ راجعون آندی چچا جی میرے ویر دی پیاس میتھوں ویکھی نہیں جاندی میں اپنے پیاس دی پیاس برداشت کر لانگی پر میرے ویر دا ہونٹ خشک ہو گئے نے تالو خشک ہو گیا وے کربلا دی ریت تپ دی پئی جاؤ پانی لے کے آؤ نا عباس مشکیزہ لے کے نہر پرات تے پہنچے نے جدو سید نے پانی بھرے آوے خیمیاں دی طرف لوٹن لگے نے ایک ظالم دا تیر آیا وے ابن زیاد دے سپاہی دا شمر دے منن والے دا یزیدی دا تیر آیا وے عباس دا مشکیزہ پڑیا پانی زمین تے گریا وے ایک ظالم نے جم گٹھا مار کے وار کیتا وے حضرت عباس دا بازو قلم کر دیتا ہے دوسرا وار ہویا دوسرا بازو قلم ہو گیا وے علم زمین تے گریا وے پرچے میں حسینی زمین تے گریا وے مسلمانوں حسین نے جڑے آن کے اپنے پتویر دی لاش اٹھائیے جوان ویر دا لاش آئے بھائی جان حسین دے خیمیاں دی علمداری کون کرے گا ویر ویران دے دردی ہوں دے ویر ویران دیاں باواں ویر ویران دے دردی ہوں دے ویر ویران دیاں باواں باپ سران دے تاج محمد ماوان ٹھنڈیاں چھاواں انا للہ و انا الیہ راجعون جدو سید دا شہزاد آوے ننے شہزادیاں نو ماننے والو حضرت نواصر رسول نو ماننے والو جدو امام علی مقام حسنین دے نانا جان نو ماننے والو سید دا قافلہ آوے جدو آلے طہار نو ماننے والو نواصر رسول دا قافلہ آوے میدان کربلا اندر عباس شہید ہوئے نہیں سیدہ زینب خیمے اندر ذرا تے آن کرے آجے مسلمانوں عرض کرنا چاہ رہے ہمیں ادھر سیدہ سکینہ پھپو جان ایک عرض کرا منوں گے مسلمانوں آلے طہار نو ماننے والو جدو عباس دا لاشا وے کے آنے خیمیاں دے اندر سنونے دی آواز آ رہی ہے میرا چچا عباس شہید ہو گیا وے کربلا دے اندر امام مسلم دے شہادے شہید ہوئے نہیں ابراہیم شہید ہوئے نہیں محمد شہید ہوئے نہیں ادھر مسلمانوں حضرت امام مسلم بذات خود شہید ہوئے نہیں یہ چوتھا شہید ہے حضرت غازی عباس علمدار شہید ہو گئے نہیں پانی نہیں لے کے آئے مگر دوستا بتیجی نے کیا پھپھو جی ایک عرض کروں میری بتیجی بول آج تیری پھپھی بڑی مجبور ذرا بول کے جواب دے میری دی بول پھپھو جی آؤ کربلا دی ریت پھولا کوئی نمی والی ریت نکلے انہوں وٹ دے کے ویر دے موچ بھلا کوئی پانی دا قطرہ گر جاوے جدو سیدی دینی خیمیاں چو ریت پٹیے شاید کوئی ریت نمی آلی آوے اج کر کے کپڑا بندے آیا وے
گودی جویر لٹایا وے سیدی دی انج وٹ دے رہی ہے ریت نو وٹ دیندیاں دیندیاں کربلا دی ریت خشک ہو گئی ہے کربلا دی ریت خشک ہو گئی ہے وادی طافیا گرمی والی جگہ میں کوئی درخت نظر نہیں آندا کوئی نہر قریب نہیں گی جڑی نہر پانی تے پارے لگے ہوئے نہیں میرے امام دی بچڑی ہے ابو جی ایک عرض کرا منو گے میری دی تیرا بابل پردیس ویچی کوئی ایسی مہم نہ پائی میرا بابا حسین پردیس اندر آؤ میری بیٹی گھبرانا نہیں ابو جی میں اپنی گل نہیں کرنی میں سنیا تسی آپ ہی فرمایا میرا بابا میری امی فاطمہ نال بڑا پیار کردا سی ہاں میری دی سکینہ میرا بابا میری ماں فاطمہ نال بڑا پیار کردا سی اپنے دل دا ٹکڑا کیا کردا سی ہر گل اپنی دی دی من لیندا سی ابو جی ایک میری بھی منو آخر میں بھی تاڑی دیاں تیاں ہوندیاں نے دولتاں بغانیاں ساڈا کیڑا زور بابلا جدوں چڑھن تیاں نو جوانیاں ماپے دن دے تور بابلا نیویں پا کے اوتھے تر جاندیاں اچا کدی وی نہیں بابل اگے بولیاں بگانے ہاتھ ڈور بابلا تیاں ہوندیاں نے دولتاں بغانیاں ساڈا کیڑا زور بابلا اچا کدی وی نہیں سب لگے بولیاں نہیں پا کے اوتھے تر جاندیاں وہ ساڈا کیڑا زور بابلا اج روندیاں تیریاں جائیاں گھر آ جا امارانیے واہ دنیا دیا سونے ربا ایک ہی کھیڑ رچائی واہ دنیا دیا سونے ربا ایک ہی کھیڑ رچائی کتھے میریاں جائیں جمیاں کتھے واگ پھڑائی واہ دنیا دیا سونے ربا سب دیاں دیاں یتیموں لگن باپ آندے ویرا میریاں تیاں نو ڈول پاؤن لگیاں باپ والا پیار دیوی ماواں دیاں پینوں میریاں جمیاں دا خیال کریا جے تیو میرے جمیاں دا خیال کریا جے اج حسین دی تی کربلا اندر مسلمانوں حسین کنو کہے میری دی دا خیال کریا جے وہاں دنیا دیا سونے ربا ایک ہی کھیڑ رچائیوں کتھے میریاں جائیاں جمیاں کتھے واگ پھڑائیوں جگ جگ جیون سونے ربا میرے ویر پیار ماسیاں پپیاں تائیاں چھڑ کے ڈولی دے وچ پے گیاں بابل میریاں گڈیاں تیرے والے رہ گئیاں بابل میریاں گڈیاں تیرے والے رہ گئیاں تیریاں جمیاں رو رو تھکیاں وے بابل تیریاں ڈیکاں رکھیاں تیریاں جمیاں رو رو تھکیاں وے بابل تیریاں جمیاں تھکیاں تیریاں بابل ڈیکاں رکھیاں اجے نہ تیریاں ڈیکاں مکیاں وے بابل تیریاں ڈیکاں وچ رہ گئیاں اج ہوندیاں تیریاں جائیاں پر آ جا اما رانی اج ہوندیاں تیریاں جائیاں پر آ جا اما رانی عیداں تے شگراتاں ماں مسلمان ہو ذرا دھیان کریا جے جملہ سننے والا ذرا توجہ میرے ول امام زین العابدین دے بارے اسے لکھے آوے میرے امام زین العابدین جنی دیر زندہ رہنی مسکرائے نہیں
جدوں بازار چ لنگنا لوکاں نے چھپ جانا ہسدیاں نے چپ ہو جانا ایک دن کسے پوچھیا امام زین العابدین زیادہ رویا نہ کرو جلے تر جاندے نے چلے جاندے نے امام زین العابدین کہندے نے مسلمانوں میں رواں کیوں نہ لوکاں دے تر دے نہیں ایک تردا ہے 10 سہارا دیندے نے ایک تردا ہے 10 پیرا دلاسا دیندے نے میں کیوں نہ رواں میرا کن بھائی سارا لٹیا گیا ہے میری آنکھاں دے سامنے میرا خاندان کو دیتا جدی آنکھاں دے سامنے سارا خاندان کٹیا جائے اس کو مسکراہٹ تے ہاسا کیویں آ سکتا ذرا سوچ کے بولو نا جڑے والے نواسا رسول نو ماننے والو آل نبی نو ماننے والو توجہ رکھیا کرو آل بیت دا درد سنیا کرو کتھوں چلیا مولوی تے رکا لے کے اتھوں تک آیا اللہ جاندا پتہ نہیں کیڑا سامان تو وہی اتری ہے جڑی اتھوں تری تے ایتھے پہنچی ہے سوچیا کرو لوگ رو رہے ہیں آل بیت دا درد سندے پے نہیں اور سانو اپنی جناب اعلی ملویت دا دور ہوندا ہے بس جی ساڈی دنیا چ بلے بلے بن جے کتھوں چلیا تے کتھے پہنچیا عرض کردا پیا مسلمانوں کوئی ٹائم ویکھیا کرو کوئی ویلا ویکھیا کرو عرض کردا پیا عزیزاں من امام زین العابدین نیو اکھاں ہزاروں قطار برسیاں نے انا للہ و انا الیہ راجعون جدوں امام عالی مقام دے نانا پاک نو ماننے والو میرے امام عالی مقام دے نانا جاننا محبت دا اظہار لے کے بیٹھنے والے جدوں سید دی بچڑی ہے ابو جی ایک عرض کراں میری دی مجبور نہ کری میری دی تیرا بابا بڑا مجبوری آج تیرے نانے دے شہر وچ نہیں بیٹھا مسلمانوں عرض کرنا چاہ رہا میں آج تیرے نانے دے شہر وچ نہیں بیٹھا جدو سرکار مدینہ نو ماننے والوں حضرت نواسا رسول نو ماننے والوں امام عالی مقام دے نانا جان نو ماننے والوں جدو نواسا رسول دا قافلہ فرمایا میری دی بول ابو جی ایک عرض کراں منو گے گوچ ویر لٹایا وے 6 مہینے دا بچہ لٹایا آیا وے ابو جی یہ قرض کرا منو گے ہاں میری بیٹی بول آخر تک میں وعدہ کیتا سی منا گا میری دی بول ابو جی اپنی پیاس دا تے کوئی گلا نہیں پر 6 مہینے دے ویر نو پیاسا بلک دو میں نہیں ویکھ سکدی میرے کہن تے ایک دفعہ کوفیاں کول جاؤ میرا حسین کوفیاں دے کول خود نہیں گیا پانی لین واسطے تی دا بھیجیا گیا وے تیاں دے درد باپ نو اینے ہوندے جے اج کربلا دا نقشہ میں پاکستان چ نہیں ویکھدا تیاں دے دشمن باپ بن گئے تیاں دا حق مار کے بیٹھ گئے نہیں میں بڑے بڑے منظر ویکھ کے آیا کوئی دھی دا حق مار کے بیٹھا ہے کوئی بہن دا حق مار کے بیٹھا ہے سید کربلا اندر جنہاں نبی دی حال کر دتی انہاں دے سامنے پانی لین واسطے کڑائی ہاں دے کوفیوں میں حسین نال دشمنی ہے پر میرے 6 مہینے دے بچڑے دا قصور بتلاؤ نا ادھر پانی دے دیا جے کل نانا رسول دے حوض کوثر تو دھار اتار دواں گا میرے بچے نو پانی پلا دیتا جائے نا ادھر ظالم دا تیر آیا جاؤ ظالما حرملا بےایمانا تیر ماریا بچڑے صغیر تائی جدو سید دے بچے دی حالت تو تیر گزریا وے امام دے بازماں تے ایک لاش دا اور بوجھ بڑھ گیا وے جدو نواسا رسول دا بچڑا شہید ہو گیا وے میرے امام خیمے والا گئے نہیں ادھر 10 محرم دی صبح انہوں محمد شہید ہو گئے نہیں قاسم عباس شہید ہو گئے نہیں جدو سید لڑدا لڑدا شہید ہو رہا وے اپنی پھپھو جان نو عرض کردا پھپھو جی میں علی دے پیارا پوترا میں حضرت امام حسن دی نشانی ہوں میں اپنے چچو حسین تو قربان ہوں جا میرے بھتیجے آؤ میں تینوں روک دی نہیں پر تو گیا میرے نانے دی تصویر چلی جائے گی مینوں بھولنی نہیں تصویر تیری مینوں اپنے پتر نہیں یاد رہنی میرے بچیا میرے دونوں شہزادے قربان ہو گئے
اج پتہ نہیں مولویاں نو کی ہو گیا وے نبی دی آل دا ایک بھی درد یاد نہیں کشمیر دے بچیاں دا روز ذکر کر دے نہیں آل محمد دے مظلوماں دی مظلومیت تینوں یاد نہ رہی اج ویکھ زینب دے سامنے کیویں لاشیں پڑے ہوئے نے ذرا سنیا جے 10 محرم دا دن عرض کردا سید نے رات نو واز کیتا وے میری بھتیجی میری بیٹی میری بہن بہن جاننی ہے امی فاطمہ دا جنازہ رات دے اندھیرے چ گیا سی ہاں میرے بھائی جان میری بیٹی جاننی ہے تیری دادی فاطمہ دا جنازہ رات دے اندھیرے چ گیا سی ہاں میرے ابو جان میں بھی انجی سنیا وے تاکہ کسے دی نظر نہ پوے میری دھی سکینہ میری بہن زینب جدوں کربلا اندر کل ویر دی لاش ویکھے نوحہ نہیں کرنا ماتم نہیں کرنا واہ ویلا نہیں کرنا بال نہیں کھلارنے سرے عام بازار چ نہیں آنا خیمیاں چو باہر نہیں نکلنا بے پردہ نہیں آنا کتے حسین دی ماں فاطمہ نو قیامت نو کوئی میڑا نہ مار دے جدی ماں دے کفن تے غیر دی نظر نہیں پئی وہ دی کربلا چ بے پردہ ویکھی سی میری بہن جان نہیں ہے لوگوں اینیاں لاشاں ویکھیاں ون سب کچھ لٹیا گیا ہوئے پھر شریعت یاد ہوئے تیری خوشی چ دین دا حد نہیں گو تیری غمی چ آل محمد دی شریعت نہیں گی تیریاں خوشیاں بھی حداں چ پار تیریاں غمیاں بھی حداں چ پار مگر آل محمد ہوئے جنہ سب کچھ گواہ دیتا وے مرمونیاں چ ایہو شرط ہے نانے دا دین رہ جائے او دی آن رہ جائے او دی شان رہ جائے نر لٹی جائے پہن جو حسین دی آجے مگر نانے دا زندہ اسلام رہ جائے سید نے کربلا اندر اپنے نانے دے حیاء دا خیال رکھیا وے اپنے نانے دی حدیث دا خیال رکھیا وے میری بہن زینب میری دی سکینہ بے پردہ باہر نہیں نکلنا نوحہ نہیں کرنا ویلا نہیں کرنا ماتم نہیں کرنی صبر دا دامن نہیں چلنا آمن مستعین بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین عرض کرنا چاہ رہے ہمیں سید نماز بھی نہیں چھڑی سید صبر بھی نہیں چھڑیا آسمان تو آواز آگی ان اللہ مع الصابرین میں حسین دے نال حسین گھبرانا نہیں تیرا رب کل بھی تیرے نال ہے اج بھی تیرے نال ہے جنت بھی تیرے نال ہے ولا تقولوا لمن يقتل في سبيل الله امران کے ورکوں کو زمین پر نہ کرو جڑے اللہ دے راستے چ مارے جانے نے انہاں نوں مردہ گمان نہیں کرنا بلکہ شہید زندہ نے جدوں دونوں شہداء شہید ہو گئے نے انا للہ و انا الیہ راجعون مسلمانوں امام علی مقام 10 محرم دی صبح دی عصر دا ویلا آل طہار نوں ماننے والو امام شہید ہو گئے نے ادھر ایک ظالم شمر اگے بڑھیا وے جدوں نواسر رسول دی چھاتی تے چڑھیا وے سر حسین نیزے تو جدا کیتا ہے تن تو جدا کر کے نیزے چاڑیا وے ادھر خیمیاں نو اگاں لا دتیاں نے سید دا مال لٹیا جا رہا وے بی بی زینب ویکھدی پئی ہے آل محمد دے سلوک لٹے جا رہے نے آندی وے ظالموں لٹ لو وے دنیا دے پجاریو وے دنیا دے ونجریو لٹ لو انہاں سلوکاں نو میں کی کرنا وے جڑی جہان لٹا کے جا رہی ہے امام زین العابدین دے خیمے اندر حملہ ہو گیا وے سجدہ زینب اگے بڑیاں وے ظالمہ حیا کر وے اندر نبی دی دھوتری بیٹھی وے پردے دا خیال کری وے سیدی تھی وے فاطمہ تزارہ دی دیئے رضی اللہ تعالیٰ عنہ وے ظالمہ حیا کر وے پیچھے ہٹ جاؤ وے میرے ویر دی آخری نشانی وے میرے زین العابدین نو نہ ماری وے پیچھے ہٹ جاؤ جدوں امام زین العابدین نو بیڑیاں پا دیتیاں گئیں قیدی بنا لیا وے بیمارے کربلا نو قیدی بنا لیا حضرت سیدہ زینب بھی قیدن بن گیاں نے لوگوں ذرا سنیا جے عرض کردہ لوکاں دیاں پہناؤ مسلمانوں جدوں ترا دی میت آندیاں نے 18 گز لے کے آندیاں نے کفن لے کے آندیاں نے رستے چ روندیاں آندیاں نے لوکی سمجھ جاندے نے کسے دی ماں جائی آئی ہے اج امام زین
العابدین دی پھپھی ہے، سکینہ دی پھپھی ہے، حسین دی بہن ہے، حسن دی بہن ہے، علی دی دی ہے، مدینے والے دی دوتری ہے۔ جدو قیدن بن گئیاں نے مسلمانوں مدینے والے نو ماننے والوں، جدو کچی وادی دی کوئی بہن ہوندی ہے سہیلیاں پوچھدیاں نے نی اڑیے بھرا نو توڑ آئی ہے، نی کی ہویا سی تیرے ماں جائے نو، تے میں ویکھیا جے بہنا رو کے دس دیاں نے آندیاں وے ویرا زینب مدینے کی دسے گی، لوکاں دیاں بہناں جنازے توڑ دیاں نے، پاوے پکڑ کے رون لگ پیندیاں نے، منجی کھون لگ پیندیاں نے، پتا ویر واپس نہیں آنا، منجی واپس آئے گی، وے ویر میں مدینے کی دساں گی، لوکاں دیاں بہناں جنازے توڑ دیاں نے، علی دی تھی نے ویر دا سامنے دے تردا ویکھیا وے، اپنے ویر دی لاش نو چھڈ کے بے پردہ نہیں با پردہ خاتون قیدن بن کے کوفے وال گئی ہے۔ جدو پرا دی لاش ہوئے پہنا قبراں جان کے سلاپاں چکا لیندی ہے، وے ویرو میں ملتانوں لیٹ ہوگی، وے ویرو میں لائل پوروں لیٹ ہوگی، گڈی نہ ملی، وے ویرو مینوں منہ کھا دے آجے، لوگ سلاپاں چک کے پرا دا منہ کھا دیندے نے، پہنا کفن کھول کے کدی رون لگ پیندیاں نے، کدی چپ ہو جاندیاں نے، پھر کوئی گل یاد آندی ویر دی، پھر کفن پیچھے کر کے ویکھ کے رون لگ پیندیاں نے، وے میرے سونیا ویرا، وے میرے امڑی جایا، وے پت ویرا تیرے تھائے میں مر جاندی، ماں دیاں جائیاں انج پیار نہ بول دیاں نے، اج حسین دی بہن زینب آندی ہے ویرا میں بھی دنیا تے ایسی بہن ہوں جڑی نال رل کے جمی ضرور آؤں، پر اج تیرا کفن لے نہیں سکتی، تیری لاش کول بیٹھ نہیں سکتی، اے ظالم بہن نہیں دیندے۔ آندی ہے جلوڑے بی بی پاک نو مسلمان عرض کرنا چاہ رہے ہمیں سواری تے سوار کرایا، آندی وے ظالماں میں محمد کریم دی دوتری جدا کلمہ پڑھنا وے ایک ورا ویر دی لاش دے نیڑے چل، آندے بی بی سار نیزے چڑھے آئے پتہ نہیں لگنا حسین دی لاش کیڑی ہے، آندی ہے مینوں لے چل میں جانی ہے میرے ویر دی چھاتی میرے نانے نال ملدی ہے۔ جدو نواسا رسول شہید ہو گئے نہیں خیمے اجڑ گئے نے، اگاں لگ گئیاں نے، آندی ہے بس کھیتی علی کی کٹ گئی، بستی اجڑ گئی، پردیس میں حسین سے زینب بچھڑ گئی۔ جدو سامنے سر حسین چھاتی نو ویکھیا اے میرے ویر دی لاش تار پیا میدان دے اندر، سر حسین نیزے چڑھیا وے، آندی ہے ویرا میں چلی ہوں پر میں مجبور ہوں، لوکاں دیاں پینا نپ کے جاندیاں نے، ویرا سر میرے کوئی دوش نہ دیوی، ویرا میں مجبوری کتھوں لے آواں، اج کفن میں تیرا شہر مدینہ دوری، انہاں نے لائے ہوئے انہاں نے راجوں۔ جدو امام دی دوستہ پیاری بہن سیدہ زینب پریشان ہو گیا نے، سر حسین نیزے چڑھیا وے، بی بی نے سواری روک لیے، آندی ہے وے ظالماں وے مینوں نہ رواؤ، وے میں اگے نہیں چل سکدی، آندا بی بی چلنا پوے گا، پر آندی ہے ممی حیدر قرار دیتی ہوں مینوں چلا کے وکھاؤ، وے تیرے تے کہرے الائی آ جائے گا، وے کوئی زبردستی کر کے وکھاؤ، بی بی کیویں چلنا میں، آندی وے بدبختہ کوئی پہن وکھاؤ جدے سامنے ویر دا سارنے دے ٹھنگیا ہوئے۔ سر حسین نیزے چڑھے آوے، اگے اگے سر حسین جا رہے آوے، آندی وے ظالماں جو مینوں توڑ نہیں میرے حسین دا مکھڑا اگے نو کر لو، اس ویر دا مکھڑا ویکھ کے میری بھتیجی میرے پتر این العابدین میں تریا نہیں جاندا، جدو امام دا قافلہ دوستا لٹیا پھٹیا گیا وے، کوفے دے دربار اندر ابن زیاد دے سامنے سر حسین رکھیا وے، اس ظالم نے چھڑی پکڑی ہے، میرے
حسین دے ہونٹاں تے لگائیے اللہ جاندا مسلمانوں نبی دا غلام ایک صحابی رسول تے آوے کہندے نے بدبختا میری جان لے لاؤ پر ہن میں تینوں حسین دے ہونٹاں تے چھڑی نہیں مارن دواں گا جنوں میرا نبی بوسے دیا کردا سی حجر اسود نو حضور چمی سارا جگ چمدا ہے لت تڑا کے چم دینی ہاتھ ٹوٹ جاندا ہے تون ٹوٹ جاندی ہے بندے مر جاندے نے پر چم دے ضرور نہیں میں حجر اسود نو چمنا کیوں اینو ناسا رسول دے نانا جان نے چمیا میں آمنہ دے لال نے چمیا میں فیصلہ آبادیو جس پتھر نو نبی ایک وار چمے انہوں سارا جنگ چمدا وے حسین ہوئے جنہوں نبی بار بار چمیا کردا سی الحمدللہ رب العالمین اللہ کے باطن المتقین والصلاة والسلام علی رسول النبی الکریم